مزید ایسی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ میرے بھرامو اس ٹائم میرے کول کوئی چیز نہیں، میں چیک کر سکدے ہو؟ اچھا جی، بغیر ماچس تو میں بھرانو تیلیاں بال کے دکھاونا ہے اپنے فن دے ذریعے، تے توانو تہاڈا دل میں خوش کرنا ہے۔ اگر توانو آوے پسند تے نال چھوٹی چھوٹی تاڑی مار دیں گے۔ اچھا جی، اے بھائی بغیر ماچس تو میں تیلی بال کے وکھی چھا۔ کتنی طاقت ہے مرے مسواک کیتا کر، بو آندی گلی بڈی ڈاچی طرح دان دے کرو سا جی مساج۔ مسواک کیتا کر، دند اللہ تعالی دی بہت وڈی نعمت ہے۔ اے دندا تو بغیر کوئی چیز بندہ کھا پی نہیں سکدا، ٹھوس دند ڈے ونجے تے موڑ سرے بابا باٹ تے رہے ونجے۔ اچھا جی، سیدھا دند کر۔ اے دے دندا چ کچھ بھی کوئی نہیں، صاف کیتے کر، تیرے دندا چ اگ بل سی۔ اچھا جی، پتہ نہیں کیا کیتی کھلا، وڈا بات پٹ اور دے تو سڑ گئی ہے۔ خطرناک کھیل دندان دے بارے معلومات دے رہی ہیں، دندان نال انسان کے کر سکتا ہے۔ ہوں میں اپنے دندان دے ذریعے تانوں اٹا چا کے وکھائی ساں، اس تو بعد اگلا آئٹم کر ساں۔ کتنی اٹا؟ تر اٹا ہاتھ تو بغیر چک نال چا ساں۔ آجی واہ، کیا بات ہے جی، کیا بات ہے، آجی واہ۔ سب تو پہلے بابے نے چیک کرا ہوا ہے، چوہے دا یا ربڑ دا؟ وہ چیک کرا بابے، ربڑ دا جی۔ او جی بابا جی چیک کرو، نوے دا؟ اچھا جی، او جی اس جی موٹر سائیکل دے ٹائر نال کھڑکا لوا، کھڑکدا نہیں کھڑکدا؟ صحیح ہے جی، لوا ہے، واقعی لوا ہے، لوا جی۔ خطرناک چک دا دندا نال سائیکل چامنا ہے۔
चले बस का नमाज का टाइम आंदा पिया आखिरी खेल मुंह चू अग करनी आप दे मुंह जी